حضرت علی فرمائیں اللہ جیندے نال چنگائی کرے دے نا، جے کو سعادت دے دے، جے کو نیک بخت بڑھا دے دے نا، اللہ کو ترائے چیزاں دے دے. کتنے چیزاں دے دے؟ اللہ دے محبوب دے اے سونے صحابی لجپال حضرت علی فرمائیں اللہ جیندے نال نیکی دا ارادہ کرے دے، بھلائی دا ارادہ کرے دے، نیک بخت بناونا چاہندے، اپنا پیارا بناونا چاہندے، اللہ رب ذوالجلال کو ترائے چیزاں عطا فرمائے دل. حضرت علی فرمائے دل او ترائے چیزاں کیڑی آئل؟ آپ فرمائے دل لجپال نبی نے فرمایا، اللہ دے محبوب نے ارشاد فرمایا قلباً شاکراً ولساناً ذاکراً وبدناً صبراً. اللہ دے محبوب نے ارشاد فرمایا جڑے بندے کو ترائے چیزاں حاصل تھی ونجل، پہلی شے کے لیے فرمایا دل اللہ او عطا کرے جڑا شکر بجا لاندہ ہوئے، جڑا اللہ دا شکر کرے دا ہوئے، او جے کو اللہ دل عطا کر چھوڑے. اگر برائی آونجے والوی اللہ دا شکر ادا کرے، چنگائی آونجے والوی اللہ دا شکر ادا کرے، مصیبت آونجے والوی اللہ دا شکر ادا کرے، بھوک کل مردہ پیا ہوئے والوی شکر ادا کرے، بدن دے ہوتے کپڑے کوئی نہیں، تکلیفائیں مصیبتائیں ہر چیزے پر اللہ دا شکر نہیں چھوڑے دا. حضرت علی فرمائے دے وہ نیک بخت انسان ہے جرا ہر حال دی وچ اللہ دا شکر کرے. حضور دا فرمانے او بندہ نیک بخت ہے. اسا دیکھو اپنی زبان ساری ہر ویلے شکر کرے دی یا کہہ نہیں. دوجہ فرمایا جے کو لساناً ذاکراً، اللہ جے کو ذکر کرنا لی، ذکر کرنا لی زبان عطا فرما چھوڑے، فرمایا او بھی نیک بخت ہے. بابا جی تسبیح پڑھدا ودے اللہ اللہ کرے دا ودے، کہیں پوچھے کیا کرے دا، فرمایا لجپال نبی تے درود پڑھدا. کیوں؟ لجپال نبی نے فرمایا ہے جیدی زبان ذاکر ہو سی او نیک بخت ہو سی، جیدی زبان اللہ دا ذکر کرے دی ہو سی او نیک بخت ہو سی. حضرت ایک ولی کو کہہ پوچھ گیتا یہ تسبیح پڑھ دے وے، بابے بھی پڑھ دے، نسا بھی پڑھ دے، اور میں آدھا رہا نا بھی دو چیزیں بندے کو ہر ویرے ہونے چاہیے دے. وڈے وڈے موبائل تا بندہ رکھی ودے نا، ٹچ موبائل رکھی ودے، پتہ نہیں کیا کچھ بندے دی جیب وچ ودے، لیکن دو چیزیں بندے دی جیب وچ ہونے چاہیے دے. کتنے چیزاں؟ دو چیزاں. بزرگ کو کہہ پچھا سائیں تسبیح پڑھ دے وے، اللہ اللہ کرے دے وے، درود پاک پڑھ دے رہاں دے وے. لجپال نبی نے ساری زندگی تسبیح کوئی نہیں پڑھی، مڑ کے کوئی نہیں وہائے. حضور علیہ السلام کدئی زندگی نے تسبیح نہیں پڑھی. اے حضور دی سنت نہیں. بابا جی تسا کیوں اے تسبیح پڑھ دے وے؟ او آکھا لگا سائیں اے ٹھیک ہے میں تسبیح پڑھدا، لجپال نبی کدئی نہیں پڑھی. ہاں ہاں اسا جدہ بھی تسبیح کو ہاتھ لے دے گئے، جے بھی جہت پا کے تسبیح کو جدہ بھی ہاتھ لے دے گئے، سا کو خدا یاد آن دے. اللہ دے محبوب دی شان ہے، لجپال نبی کو خدا بھلائی کوئی نہیں، سا کو یاد ہی ہوئے لے آن دے جلے تسبیح ہاتھی پہنے ہیں. فرمایا اسا تسبیح کو اس گلو پڑھتے ہیں، ہاتھی سے اس گلو رکھ دے ہیں، جلے جے بھی ہاتھ مرے دے بس درود شریف شروع تھی ویندے، اللہ دا ذکر شروع تھی ویندے، استغفار شروع تھی ویندے. اے اس کا جو رکھ دے ہے. بل اس بزرگ فرمایا صحیح پوچھنا لے بھئی ایک چیز اے تا تسبیح ہے اے رکھی کر جے بچ، بھئی مسواک شریف رکھی کر. موت دا پتہ کو نہیں جرے مرسے نا تے جیب دے وچ ہاتھ لوگ مرے سن نا. ایک لجپال نبی دی سنت مسواک نکل آسیا، بھئی جڑی تسبیح نکل آسی بیا نہیں تے جرے دے دے کھڑے سن سارے آکسن بندہ چنگا ہے، آکسن بندہ چنگا ہے، اتنا تا ضرور آکھ دے سن نا بیا کچھ نہیں عمل پتنی کے جائن. حضور فرمائے جے کو مومن آکھ دے وے چنگا ہے اللہ اون دے ہوتے جنت واجب کر چھوڑے دے. زبان ذکر علی ہوئے. دوجہ فرمایا لجپال نبی نے ارشاد فرمایا او بندہ بھی نیک بخت ہے جے کو اللہ رب ذوالجلال بدن صبر عطا فرماوے. تکلیفہ ونجن پچھو کیڑی تکلیف ہے؟ آدھے اللہ دا شکر ہے اگے کل چنگا ودا.
مصیبت آ ونجے والوی آدھے میں اگے کل چنگا ودا والوی آدھے اللہ دا شکر ادا کرے دے اسے کو صابر تے شاکر آکھیا گئے لجپال نبی فرمائے